مرید ہاں کی ہاں مرید بولیا میں سارے بولے کیا کیا ہے مرید اونا دے نے توجہ کرے مرید اونا دے نے جدو ہاتھ میں ہاتھ دے نا اپنے ارادے ختم ہو جان جو مرشد فرمان وہ لبیک مرید آئے میں نہیں سال بعد آیا لنگر کھا جاتے ٹور گیا مرید آئے مانا نہیں کہ کدی حضرت صاحب لا کے گیا تو میل پیا مرید دا مانا ہے جب سائیں دے ہاتھ میں ہاتھ دیتا ہے نا مرشد دے ہاتھ میں ہاتھ دیتا ہے اپنے ارادے ختم ہو جان جیڑی سائیں ڈیوٹی لا چھڑ بندہ اس ڈیوٹی تے کھلو جائے عرش تے خدا راضی ہو جائے فرش تے مدینے دا بادشاہ منظور بھی ہو گئی سائیں دے نگاہ دا صدقہ جیڑے میرے پیر بھائی آئے ایڈا تعلق دے نا پیر بھائی میں ویکھے نے حضرت صاحب کی کرم نوازی ہے ہر علاقے میں اندر شفقت فرماتے ہیں وہ میں نے گل شعر یاد آیا پورے قد سے جو کھڑا ہوں بس تیرے ہی کرم پورے قد سے جو کھڑا ہوں بس تیرے ہی کرم ہے جھکنے نہیں دیتا مجھ کو سہارا تیرا تے میں دیکھا بھائی بھائیاں نالنا تعلق بڑے خراب ہو جاندے نے تے پیر بھائی ایک ایسا رشتہ ہے نا خواجہ امیر خسرو رحمۃ اللہ تعالیٰ علیہ جنہوں سائیاں کہلیا ہی نا تجارت واسطے آپ کو ایک سید زادہ گیا اس نے آپ سخاوت کا چرچا سنیا تے آپ فرمایا 2 دن شاہ صاحب مقیم کرو یہ لنگر چو کوئی شہ آئی تو بندے آتے 2 دن تو بعد بڑی توجہ درائی تو گیا 2 دن تو بعد خواجہ نظام الدین اولیاء رحمۃ اللہ علیہ فرمایا شاہ صاحب شہ آئی لنگر چو کوئی نہیں تے آنا میرے جوڑے رہ جاؤ چونکہ وہ سید زادے سے آلے رسول سے ٹوٹیا چھوڑ چھوڑ کے آیا ہی تے بڑی امید لے کے وہ بچیاں جوان نے کوئی خدمت فرمان دے تے آپ فرمان دے لے جاؤ لے نا تے ٹور پہ آنا تے ایک پینڈ میں ٹھہرے تے وہ تو امیر خسرو نا تجارت واسطے سائیاں دے حکم نہ گیا انہاں تے جو تھا کے پڑھاؤ کیتا ان توجہ کریا میرے جویں کوٹ بھائی کھائے نا تے امیر بال شریف تھا کہ ٹھہرے نا تے جڑے نا تجارت والے ہیں نا وہ نہ دے نے اللہ دی عزت ہے میرا بولے نہیں امیر خسرو فرمانے اللہ دی عزت کی قسم آ جڑا پینڈ دے نا جہاں میرا پیر آیا جہاں میرا پیر دی کوئی شاید یہ تو میں خوشبو آؤں ہے یہ تو میں خوشبو آؤں ہے اپنے پیر دی پیر بھائی مانتا جی گا لے گا صاحب فرمانے تعارف کریا کرے بڑا مقدس رشتہ ہے بڑا محبت والا رشتہ ہے اور میں نے شعر آیا یاد آ گیا وہ سکر روح تے بہت دی نسبت کیڑی نہیں جنہاں سوال ہے وہ بہت سوال روح تے بہت دی نسبت کیڑی روح تے بہت دی نسبت کیڑی جیڑی پائے ایک دن جدائی اور روحاں دے سودے ہمیں ویکھے کل خدا ڈھونڈ دے اور سرکار صلی اللہ علیہ وسلم دے آستانے دے صحابہ جانا نا سرکار نے کسی دین کی خدمت واسطے جنہیں میرے آقا نے نکلے ہونا نا صحابہ فرمانے اللہ دی عزت دی قسم اسی کسی کو پوچھنے کوئی نہیں تو میں پوچھا صحابہ دے قدمہ دے ہاتھ رکھ کے تو پھر اپنے آقا تو مرشد نے ڈھونڈ لے کے گیا فرمایا جس گھڑی جو ساڈا سونا لگدا ہی نا کئی دیہڑے اس گھڑی چ خوشبو دے ہولے فرمانے نا میرے مرشد دی خوشبو تے ٹور پیا ٹردیاں ہنڈن دے رہا نا ٹردیاں اس گھر بڑھیا جس گھر سید زادہ میرے مرشدیاں جتیاں لے کے تے فرمایا میرے تے پیر آیا فرمایا تیرا پیر کوئی نہیں تو میں سخاوت سن کے گئی تے آ تیرے پیر دے جتیاں جوڑے مبارک نے امیر خسرو دے ڈھا نکل گئی فرمایا شاہ صاحب دینے دے شاہ صاحب سمجھا رہا ہے دیوانہ جی ہے پتہ نہیں اس کی گل کرنے ہوئے دینے ہوئے کتنے دن ہو سکے جی اتنے جو دو تجارت لیا نہیں دیتے سینے نال چلائے جدو کھایا صاحب کو پہنچے نا تے سائیں پھر اتقو فراست المومن فإنہو ینظر من نور اللہ تے سائیں ہس کے فرماندے نے کوئی تجارت سے زیادہ چل نفع ہویا تے امیر خسرو دی ڈھا نکل گئی ہے تھرو ڈھاڑ ڈھاڑ پہ فرمایا یار ساری زندگی لگ گئی تجارت کر دیا ایڈا نفع میں زندگی چلی ڈٹھا جتنا آج میں نے ہویا تو فرمایا کی ہوئی جدو سینے نال جتیاں اتار کے سامنے کی دیاں نا سائیاں نے جتیاں چ رکھیاں تے سینے نال چلا
पीर भाई बुजुर्ग ने लंगर अगे खाते है, सरकार के जिक्र का भी लंगर खा लिया है। उत्थे पिंड भी जाके सिर्फ जेडे लांगरी रात ने ना मस्जिद के दरवाजे क्लोज चक्कर, हुण मौसम भी अलहमदुलिल्लाह बड़ा गर्म है, तो इत्थे ही आराम करो, इत्थे फजर की नमाज पढ़े है, तो उस बाद नमाज तो बाद उत्थे आ जाए, उत्थे लंगर तैयार होएगा, तेरे बिल की ड्यूटी देने वाले अल्लाह उन्हां दीयां जिंदगियां लंबियां